ترائے غزل دے صرف شعر، بالکل نویں تازہ ترین۔ او اجے کھولنا ای ہنے ڈبہ۔ ہاں۔ غربت دے عنوان توں ڈرنا۔ میرے خیال وچ مصرع تاں، شعر تاں پورا ہو گیا۔ غربت دے عنوان توں ڈرنا، کوڑی جان پہچان توں ڈرنا۔ راہ ٹھاوے تاں ست بسم اللہ، بد نسلے مہمان توں ڈرنا۔ راہ ٹھاوے تاں ست بسم اللہ، بد نسلے مہمان توں ڈرنا۔ تے ہن توں مینوں جان نہ آکھیں۔ ہن توں مینوں جان۔ راہ ٹھاوے تاں ست بسم اللہ، بد نسلے مہمان توں ڈرنا۔ تے ہن توں مینوں جان نہ آکھیں، یار ہن میں اپنی جان توں ڈرنا۔ غوث بیٹھا ہے۔ ہن توں مینوں جان نہ آکھیں، ہن میں اپنی جان توں ڈرنا۔ اور اسے طرح نا دو دو شعر میں غزلاں دے، کیونکہ ایہہ ساریاں صنفاں ہوندیاں نیں۔ تو بالکل دو دو شعر سنائیں تہانوں۔ ہاں جی، میں دو بولیاں وی تہانوں سناونیاں پیر صاحب نوں۔ چیتا رکھیں وارث۔ دو شعر۔ جد وی اکھ تے جھگ لگدی اے۔ ایہہ دوہڑے تاں مڑ میں تہاڈے کن لئی جو بناں۔ تہانوں میں اصل شاعری او سناواں جیہڑی میتھوں لوک یونیورسٹیاں چ سد کے تہاڈے لہجے چ سندے۔ جیہڑے میں دبئی جا کے سنائینا، جیہڑے دوئے ملکاں چ میں تہاڈی نمائندگی کرنا اپنے جٹاکے لہجے دی، او اپنے واسطے اک تاڑی مارو۔ جد وی اکھ تے جھگ لگدی اے، بندے آہدے نیں ایندی اکھ تے چربی چڑھی ودی اے۔ جد وی اکھ تے جھگ لگدی اے، پتہ ای اوہدا ہوندا کی اے، سر توں نیویں پگ لگدی۔ شعر دے، ہن شعر جھلن والے کیہڑے کیہڑے بیٹھے ہو؟ شعر جھلو۔ مڑ تاں مینوں اتھوں پچھوں آواز آندیاں بھئی تھوڑی جیہی بریک شاعری، مینوں پتہ اے مرشد نوں میں سناونی، او وکھرے کر کے سنائینا۔ جد وی اکھ تے جھگ لگدی اے، سر توں نیویں پگ لگدی اے۔ بندہ آپ جے ٹھیک نہ ہووے، ساری دنیا ٹھگ لگدی اے۔ بندہ آپ جے ٹھیک نہ ہووے، مہربانی ہوگی۔ بندہ آپ جے ٹھیک نہ ہووے، ساری دنیا ٹھگ لگدی اے۔ اگلا شعر گفٹ کر رہیا تہانوں۔ بس اکو شعر اس غزل دا اگلا پڑھنا اے۔ اک واری بھاویں چھوڑا۔ جد بندہ آپ جے ٹھیک نہ ہووے، ساری دنیا، بولو بولو، ساری دنیا ٹھگ لگدی اے۔ ماچس، تیلی، لائٹر نہ سہی اوئے، گلاں نال وی اگ لگدی اے۔ کیا بات ہے بھائی، کیا مہربانی۔ ماچس، تیلی، لائٹر، لگدی اے نا گلاں نال اگ؟ او تاں بجھدی وی نہیں، بڑا چپ کر گئے ہو۔ اس بشر دی کیہڑی زندگی اے جنوں پٹ نہیں ہوندا گل دا؟ ہیں؟ گلاں نال وی اگ لگدی اے۔ اور اک دو شعر ہور تہانوں سنا کے مڑ تہانوں میں دو دوہڑے سنا کے اجازت لینی اے کہ جداں قسمت نمانی دے ستارے ٹھیک نہیں ہوندے۔ ایہہ وی غزل اے، میں دوہڑے ورگی غزل لکھنا۔ جداں قسمت نمانی دے ستارے ٹھیک نہیں ہوندے، تداں اوکھی گزردی اے، گزارے ٹھیک نہیں ہوندے۔ اوئے غریبی وچ پک لگدا سدا کھوٹے تے کھریاں دا، مقدر ٹھیک ہوون تاں نتارے ٹھیک۔ اودوں ہر کوئی اپنا ہوندا اے نا۔ غریب، میں ایڈے ایڈے شعر قیمتی ایمان نال تہانوں تھرا کے سنائی جانا۔ جداں قسمت نمانی دے ستارے ٹھیک نہیں ہوندے، تداں اوکھی گزردی اے، گزارے ٹھیک نہیں ہوندے۔ غریبی وچ پک لگدا سدا کھوٹے تے کھریاں دا، مقدر ٹھیک ہوون تاں نتارے ٹھیک نہیں ہوندے۔ چھڑا کے انگلی بچپن وچ ایہہ ماں میری نے دسیا ہا، توں خود پیراں تے ٹریا کر، سہارے ٹھیک نہیں۔ اس شعر دے اتے کوئی نہیں، اس شعر دے اتے نعرہ میرے پیر دا رج کے مارنا ای نے، نعرہ حیدری۔ مہربانی۔ چھڑا کے انگلی بچپن وچ ایہہ ماں میری نے دسیا ہا، توں خود پیراں تے ٹریا کر، سہارے ٹھیک نہیں ہوندے۔ نہایت غزلیہ شعر سناواں مرشد کہ میری اکھیاں دے ساویں توں نہ ملیا کر رقیباں نوں۔ میری اکھیاں دے ساویں توں نہ ملیا کر رقیباں نوں۔ کیوں؟ اوئے جنازے کول غیراں دے بلارے ٹھیک نہیں ہوندے۔ میری اکھیاں دے سامنے توں نہ ملیا کر رقیباں نوں۔ جنازے کول غیراں دے بلارے ٹھیک نہیں ہوندے، اور میرے شعراں نوں اج توڑیں کسے کاتب نے لکھیا نہیں۔ میرے شعراں نوں اج توڑیں کسے کاتب نے لکھیا نہیں۔ کیوں؟ کتاباں وچ قسم رب دی انگارے ٹھیک نہیں ہوندے۔ میرے شعراں نوں اج توڑیں کسے کاتب نے لکھیا نہیں۔ مرشد، کتاباں وچ قسم رب دی انگارے ٹھیک نہیں ہوندے۔ اور ہک شعر میں، ارسلان ساؤنڈ والے دے ناں، ہک شعر، ارسلان ساؤنڈ والے دے ناں ہک شعر کرو۔ اللہ جنت نصیب کرو۔ اچھا، جیندا ہے۔ بھائی عرفان دے نذر آخری شعر میں کر دینا۔ جداں قسمت، اچھا، کتاباں وچ قسم رب دی انگارے ٹھیک نہیں ہوندے، اور خمینی دا عزم لے کے جے کوئی آیا تاں گل بنسی، اے لٹیرے دی حکومت وچ ادارے ٹھیک نہیں ہوندے۔ حضور، مہربانی۔ ہک ملاقات ضروری ہے صنم۔ اچھا یار، میں نا ویسے چلو انجے کر لینے۔ ہاں۔ پہلا ایماندار بندہ جو صرف پیسے دتن، گال کائی نہیں سکی۔ ایہو جیہا بندہ تے ٹرین وچ ٹکرے، بندہ ڈاڈھا ہو جاندا۔ اچھا۔